تہاڈے نال پہلی وار۔ ہاں جی، آواز نہیں آ رہی۔ آواز نہیں آ رہی؟ آواز دا مسئلہ آ رہیا۔ میرے ول تے سگنل پورا جا رہیا جی، مے بی کوئی نیٹ ورک the issue ہووے۔ ہن آ گئی آواز۔ ٹھیک ہے جی، چلو چنگی گل ہے۔ جی۔ تے کچھ دسو بارے۔ جی، میں پنجابی سیوک ہوں، مختلف غزلاں وغیرہ ریکارڈ کرنا۔ جی۔ مختلف شاعراں دیاں غزلاں ریکارڈ کر کے تے اگے پروموٹ کرنی۔ کیا بات ہے جی، بہت ہی نیک کم ہے تہاڈا، بہت ہی شلاگھا تے کہ تسی پنجابی ساہت دی اینی زیادہ سیوا کر رہے ہو کہ تہانوں اپنی دا نہیں ہے اینا شوق، پر تسی دوسریاں دیاں غزلاں لے کے یا کویتاواں لے کے، نظماں لے کے تسی اوہناں نوں پروموٹ کردے ہو۔ بہت شلاگھا یوگ کم ہے۔ تے کی سنانا چاہندے ہو اج؟ غزل اک پنجابی دی۔ جی۔ اوہ سنانا چاہواں گا تہانوں۔ بالکل۔ فخر اقبال باجوے صاحب دی غزل ہے۔ جی۔ اوہ لکھدے نیں کہ دل جو چاہندا اے اوہ ہو نہیں سکدا۔ رب نہ دھووے، پگ نوں لگا داغ وی دھو نہیں سکدا۔ کیا بات ہے۔ جس پینڈے دا پیراں نوں اکا بھار وی نہیں سی۔ جی۔ اج اوہ پینڈا گڈی تے وی بالکل ہو نہیں سکدا۔ کیا بات ہے۔ تے لکھدے نیں کہ وس وس اکھیاں تیرے لئی سک گئیاں نیں۔ کیا بات ہے جی۔ ہن یاد تیری وچ وی میں رو نہیں سکدا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے صفتاں باجھ ذات پچھانن واہوا اوکھی اے۔ صفتاں باجھ ذات پچھانن واہوا اوکھی اے۔ جی۔ پانی باجھ اسارن لئی مٹی گوہ نہیں سکدا۔ کیا بات ہے۔ واہ جی واہ۔ اگے لکھدے نیں کہ ہاں تے ناں چوں ہاں نکھیڑنا واہوا اوکھا اے۔ جی۔ ہاں تے ناں چوں ہاں نکھیڑنا واہوا اوکھا اے۔ بو توں ہووے واقف، سنگھ کشبو نہیں سکدا۔ کیا بات ہے جی۔ واہ جی واہ۔ ہاں توں ناں چوں ہاں نکھیڑنا واہوا اوکھا اے۔ ہووے بو توں واقف، سنگھ کشبو نہیں سکدا۔ کیا بات ہے۔ اگے لکھدے نیں کہ سنی سنائی نوں کچی گل، گل نوں اگے ٹورا دیوے جو۔ جی۔ سنی سنائی کچی گل نوں اگے ٹورا دیوے جو۔ اپنے گھر چوں ڈکن لئی بوہا ڈھوہ نہیں سکدا۔ کیا بات ہے، بہت خوب۔ مقطع ہے جی، صبر دے بیں دے وچوں فخر۔ صبر دے بیں دے وچوں فخر سدا محبت اگدی اے۔ سوری، جے کر ماپے ماپے ہوون، جے کر ماپے ماپے ہوون، بندہ سرگی سوہ نہیں سکدا۔ کیا بات ہے جی، بہت ہی خوب۔ جی۔ واہ جی واہ۔ جو کجھ دل چاہندا اے، اوہ ہو نہیں سکدا۔ جی۔ رب نہ دھووے، پگ نوں لگا داغ بالکل دھو نہیں سکدا۔ کیا بات ہے جی۔ ایہہ نکی جیہی غزل سی۔ بہت ہی تھاٹ فل غزل۔